او لالا، ایہنوں چھڈ دے یار، کڑی دا ویاہ سر تے آیا ہویا وا، آپے ای کر لین گے کم ایہہ، آپاں چلیے۔ او بس آ رہ گیا آخری دھاراں وا گاں دیاں تے نکلیے آپاں۔ یار، جا کے کوئی سامان لیاؤنا وا، کوئی پروہنیاں نوں بٹھاؤنا وا، ایہنوں چھڈ دے، آپے ای منڈے کر لین گے۔ آ تے چل ویکھ توں، میں آیا تیرے مگر ای، بس ذمہ داری بندیاں تے ماڑی جیہی لا۔ نالے اوہ بھا جی the phone ہالے تک نہیں آیا ہیگا، پروہنے توں کیتا فون؟ کردا میں اوہنوں۔ اوہ وی کہندا سی مینوں، نائی دسن ڈیا سی، کہندا اوہ ڈیرے تے ایڈریس دے دتا اوہنے۔ چلو کوئی نہیں، ڈیرے تے آ جاوے، ڈیرے دا اوہنوں کیہڑا نہیں پتا۔ تسیں ایہنوں چھڈ دیو، مینوں پھڑا دیو، میں اوہنوں پھڑا، جا کے کپڑے کپڑے بدلو، چلیے۔ چلو، آ جا۔ جانا وا۔ چلو، آ وی ہو گیا، آ بس ٹھیک آ۔ چلو بھا جی، اوہ کر لین گے آپے ای، تسیں کپڑے بدلو، چلیے۔ آ پٹھا دتھا، پٹھے وڈھے پئے آ، بس پاؤنے آ، ڈنگراں نوں پا دیو تسیں۔ اوہ کر لین گے آپے ای۔ او بھا جی، اتوں نائی نے دیکھو کیسا چند چاڑھ دتا وا۔ کی ہو گیا؟ سارے پروہنیاں نوں کارڈ دے آیا وا، اوہ بہنوئی نوں نہیں کارڈ دے کے آیا ہیگا۔ کیہڑے نوں؟ وڈے نوں۔ اوہ صادق آباد والے نوں؟ ہاں جی، اتوں مینوں فون کر کے دسن ڈیا وا۔ جو صادق آباد والے دا مینوں فون آیا وا، اوہنوں میں کہیا، "بھا جی، تسیں گھر چلو،" کہندا، "میں سدھا ڈیرے تے ای آؤن ڈیا واں۔" او یار، ایہہ کی نائی نے حرکت کرتی؟ اوہ تے اگے بے سنتا جیہا ہیگا وا۔ اک کم تیرے ذمے لایا، اوہ نہیں تیرے کولوں ہویا۔ کاٹن دا سوٹ پا کے توں ایں بھمبیری طرح گھمیا پھردا ہر پاسے۔ اوہ جیہڑا مین بندہ سی، جیہنے سارا سیاپا پاؤنا آ کے، لڑائی دی جڑ آ، اوہنوں ای توں کارڈ نہیں پہنچایا، نائی نوں توڑ دتا لے۔ او نالے اوہ سکول والیاں نوں کہہ تا سی تمبو تمبو لاؤنے وی اسیں۔ لالا، توں ساری ٹینشن نہ لے، سارا کجھ میں کم کیتا ہویا وا۔ مینوں صرف ایہہ آ کہ توں ایہہ ڈیرے توں فارغ ہو تے آپاں گھر چلیے۔ 100 پروہنا آیا جیہنوں توں ملنا ورتنا وا، میں باہر دے کم آپے ای کر لینے آ۔ ڈیرے توں میں ہو گیا ہن فارغ ای آں بس۔ او میں کہندا اوہ بہنوئی صاحب نے آؤنا وا، اوہنوں اک دفعہ توں مل لا، اس توں بعد فیر چلیے آپاں۔ اوہدا نہ لے یار، اوہنے تے آوازاری کر دتی طبیعت، توں مینوں ہاہ گل دس کے نا، آ نائی والی، بیڑا ای بہا تا پھڑ کے۔ لالا، ہن اوہ ایتھے ای آؤن ڈیا وا، فیر اوہدے نال ایتھے ساری گل بات کر لئیں۔ گھر تاں مہمان آئے ہونے آ، اوہنے نکی نکی گل توں بولنا وا۔ چلو ہن ایتھے ای کردے آں فیر، بولنا تے اوہنے ایتھے وی آ، اوتھے وی آ۔ اوتھے کیہڑا پروہنے ویکھ کے اوہنے چپ کر جانا۔ نہیں، اوہ آؤندا، اوہدا منت ترلا کردے آں کہ چل جیہڑی ہو گئی ساڈے کولوں، نائی دی غلطی ہن ساڈے تے پینی تے ہیگی آ۔ اوہدے کول پیر پھڑاں گے، اوہدا منت ترلا کراں گے کہ ہن توں ویاہ سکون نال دیکھ، ویاہ توں بعد اوہنوں بلکہ 4 دن روکاں گے گھر چ۔ چلو آؤندا تے ہن کردے کجھ، کردے اوہناں گل بات کی ہوندی آ۔ ٹھنڈے دماغ نال گل کریں اوہدے نال۔ اوئے ہوئے، میں تے ٹھنڈے نال ای کردا واں، کتے توں وی دماغ استعمال کر لیا کریں تے کی آ۔ آ بئی رولا تے ایہہ آ وی اوہناں نوں نہیں پتا ہیگا کہ جوائی آؤن ڈیا، اگوں لین ای آ جائیے اسیں۔ ہیں؟ فیر کی ہو گیا، اوہ نہیں آئے تے؟ فیر کی ہو گیا؟ بئی وڈا جوائی نہ پہنچیا تے کاہدا ویاہ او؟ تہانوں نہیں پتا کہ گھر بھین دی شادی آ تے کم کار چ لگے ہونے نیں۔ او کیہڑے گھر دے کم ہے؟ او سب توں وڈا کم تے وڈے جوائی دا ہوندا کہ اوہنوں مینٹین رکھنا۔ تے ہر ٹائم اوہ وڈے جوائی دے نال ای لگے رہن گے؟ ہن چھوٹے دی فکر کر لو، ہن نواں نواں ویاہ ہون لگا اے۔ کاہدا کی نواں نواں ویاہ ہون لگا ہے؟ تے ساڈا تے پرانا ہو گیا۔ لے، ساڈا ویاہ پرانا ہو گیا تے ساڈا فکر چھڈ دینا اوہناں نے، ہیں؟ سارے رشتے داراں نوں کارڈ دتے، مینوں نہیں بھیجیا اوہناں نے کارڈ۔ تے نالے تہانوں پتا ای آ ویاہ والے گھر چ کنے کم ہوندے نیں، تے فیر کی ہویا سانوں کارڈ نہیں دتا تے؟ او جدوں وڈا جوائی نہ ہویا، جداں مٹھے چول پکا کے چینی نہیں پاؤنی تے کاہدی دیگ آ اوہ؟ ہیں؟ لونے پکاؤنے چول پا لئے، لون نہ پایا، کاہدی دیگ آ؟ وی ایس گھر دا جوائی نہ آیا تے کاہدا ویاہ وا؟ چپ کر جاؤ، سامنے بیٹھے ہوئے نیں۔ تے ویہلے ایتھے ای بیٹھے آ، اڈے چوں لین نہیں سی آ سکدے؟ تے فیر کی ہویا اسیں آپ آ گئے تے؟ کیہڑی گل سی اوتھے، گلمنڈی بندہ آ کے لے لیندا وڈے بندے نوں۔ او بسم اللہ، وڈا بھرا ساڈا لالا۔ او ویرا آیا ساڈا۔ وعلیکم السلام۔ ویرے، کی حال آ؟ ٹھیک ہو تسیں؟ بھا جی، کی حال آ؟ او ٹھیک ٹھیک آ، حال ٹھیک ای آ تے پہنچ گیا۔ تسیں تاں مریا ای سمجھیا سی مینوں۔ او بھا، کوئی نہیں۔ سنا۔ کی سناواں؟ تھکیا آیا واں، کی سناواں تہانوں؟ بیٹھو بھا جی تسیں۔ بہہ جانے آں، بس چ وی بیٹھا ای آیا واں، ایتھے وی بہہ جانا واں۔ بہہ جاؤ نا۔ یارا، کڑی نوں تے کم سے کم بھا گھر چھڈ آؤ نا، اسیں ڈیرے تے نال ای لے آیا۔ 100 ایتھے بندے آؤندے جاندے باہر یار۔ نہیں، اینا ڈیرا کھلا، ایہنوں بوہا لوا لو ڈیرے نوں، کوئی نہ وڑے تہاڈے توں سوا۔ او بھا جی۔ ایہہ ہن میاں بیوی آ، اکٹھے ای آؤنا وا۔ چل چھڈ بھا جی، بڑی خوشی ہوئی تیرے آؤن دی، بڑی خوشی ہو گئی سانوں۔ بئی ہونی آ، جیہڑا بغیر کارڈ توں پہنچ گیا، اوہدی خوشی ای ہونی آ۔ ہیں؟ نہ ہنگ لگی نہ پھٹکڑی، میں تہاڈے متھے آن وجا۔ او بھا، نائی دا بیڑا غرق ہویا وا، اوہدے کول کارڈ جھولے چ رہ گیا تیرا۔ نہیں، مطلب کی جوں پائی سی جھولے چ جیہڑی لبھی نہیں گئی؟ او چل بھا، نہیں بولی۔ ہن سارے پروہنے آ گئے آ؟ اچھا، لسی پیاواں، دس، لسی منگائیے؟ اوہ چھڈ دے، کجھ نئیں پینا میں۔ اوتھوں ستو پیتے اسیں اڈے چوں اتردے۔ سارے ای آ گئے، صرف تیری کمی سی، ہن رونقاں لگنیاں۔ سارے آ گئے بھرا۔ سارے ای آ گئے۔ لے، جتھے سارے آ گئے، اوتھے میں کدوں چاہیدا؟ جے میں چاہیدا ہوندا، اگل ونڈی نہ ہوندے۔ میں تاں کہندا چھڈ اس گل نوں بھائی، جیہڑے پروہنے آئے اوہ ای چنگے آ۔ اسیں ایتھوں مڑدے آں۔ صرف تہانوں دسن آیا کہ میں پہنچ دے دتی آ تہانوں۔ کیوں؟ او بھا، نئیں۔ بھا، بہہ تاں سہی یار، توں کاہتوں غصہ کر کے وچ ٹرن لگ پیا وا؟ اسیں پروہنیاں نوں سر چ مارنا؟ پروہنے، توں ساڈے لئی پروہنا وا، اسیں پروہنیاں نوں کی سمجھدے آں؟ گل تے سنو ساڈی، تے گھر والی گل آ نا۔ او تے گھر والی فیر اوتھے ای رہندے آپاں۔ مووی تے ویاہ دکھا دیندے سانوں۔ او بھا، تیرے توں بغیر ایہہ خوشیاں ادھوریاں وا۔ تیرے توں بغیر کداں ویاہ ہو سکدا؟ توں آؤنا تے رونق لگنی سی۔ پر ایہہ لے، ایہہ مینوں گھوڑا سمجھدا نچن والا۔ او ایتھے جوائی نوں گھوڑا سمجھدا نچن والا۔ تسیں وڈے جوائی او، اس وجہ توں ایہہ کہہ رہے نیں۔ بئی وڈا جوائی کی، میں ایہناں اتے نکل جانا۔ کاہدا وڈا جوائی؟ رونق توں مراد آ کہ توں ای سانبھنا سی ساریاں نوں، آن کے پروہنیاں نوں کوئی چاہ پانی پچھدا، کوئی ساڈے نال کم کم کراؤنا۔ ایہہ لو، ایہہ کم واسطے سدیا ایہناں نے۔ اوہ رسماں دی گل کر رہے نیں، رسماں وی تے تسیں کرنیاں نیں۔ رسماں کرنیاں۔ توں اپنا جی آ، تیرے لئی کارڈاں دی کیہڑی لوڑ آ، ہیں؟ کارڈاں دی لوڑ۔ کارڈ تے لوکاں نوں بھیجی دے ہوندے آ، اپنے بھین بھراواں نوں، اپنے جیاں نوں، اپنے وڈیاں نوں۔ مہمان ای ہونے نا جدوں سانوں کارڈ آ جاندا۔ فون وی نائی کولوں کرایا، پنڈ دے نائی کولوں۔ اوئے، اوہدے کول غلطی ہوئی سی، فیر اوہنے آپ ای کرنا سی۔ اوہنے فون کر کے تے سانوں دسیا کہ تہاڈا بہنوئی سدھا ڈیرے آؤن ڈیا وا۔ نہ آؤندا، لے ڈیرے تے آؤن دا وی اعتراض ای۔ چلیے، میں تے کہندا جتھے عزت نہ ہووے، اوتھے رہنا ای نئیں چاہیدا۔ لالا، بہہ تاں سہی یار۔ بہنا نئیں چاہیدا اوتھے۔ او ویرے، کہن دا مطلب توں گھر ہونا، تیل چوندے، تینوں نگھاؤندے کہ ساڈا وڈا جوائی آیا وا۔ لے۔ کڑیے، کی کردی آ توں؟ کی ایہنوں ایڈا تتا کر کے لے آؤنی؟ ایہہ انج ای کردے نیں بھراوا۔ شکر کرو، شکر کرو میں سانبھی، شکر کرو میں سانبھی آ۔ او تے بھا، ہن سارے ای سانبھدے آ، ہیں؟ جنہاں نوں تسیں دتیاں، اوہ وی تے سانبھدے ای آ اوہناں نوں۔ چلو چھڈو، اس لین دین نوں چھڈو، مینوں ایہہ دسو تسیں پکاؤنا کی کی آ؟ پکاؤنا کی ہیگا وا؟ دو دیگاں قورمے دیاں وا۔ کاہدیاں؟ قورمے دیاں۔ اچھا۔ دو مٹھے چولاں دیاں، دو لونے چولاں دیاں، نال کسٹرڈ بنایا وا۔ لے دیکھ لے، ٹھیک آ۔ ایہناں نوں پتا وی آ میں حلوہ کھانا، فیر مٹھے چول پکا لئے تے کسٹرڈ جو کی اوہ وچ کیلے جیہے سارے خراب پا دینے ایہناں نے۔ نئیں نئیں، صحیح پکان گے، کی ہو گیا؟ او کی، جدوں جوائی نے نئیں جیہڑی چیز کھادی، اوس چیز پکاؤن دا فائدہ؟ تے جیہڑی چیز جوائی نے نئیں کھادی، اوتھے رہن دا فائدہ؟ چک، میں کہندا بلقیس بیگ۔ او یار، گل تاں سن یار، توں کاہتوں رُس رُس جائی جانا؟ بہہ تاں سہی یار، آپاں تیرے لئی لہدا بنا لاں گے کسٹرڈ، نہ توں کھائیں۔ او لہدا ہن کداں پتیلی چ پکا لو گے میرے واسطے؟ تیرے لئی میں سوہنا اپنی بڈھی نوں کہوں گا، اوہ بنا دؤ گی تیرے لئی۔ توں کاہتوں رُسے گا؟ اج کل ویسے وی ایہی مینیو چلدا وا۔ سجدا نئیں توں، سجدا نئیں توں، گھر دی رونق آ، توں سجدا نئیں روسے کردا۔ ہن مینوں ایہہ دسو، او جدوں برات آؤنی آ، اودوں ملنی کیہنے کیہنے کرنی آ؟ کیہنے کرنی ملنی؟ وڈیاں نے ای کرنی آ، دس۔ وڈیاں نے ملنی کرنی آ یار، ایدھروں ساڈے ولوں تایا وا، چاچا وا، ماما وا، تن بندیاں دی ملنی کرا دینی آپاں۔ لے دس، او ملنی چ وی نئیں سدیا بھائی۔ آہ اک جگہ توں مینوں ایہناں نے گھیں نئیں کیتا، ایہہ جگہ جگہ توں گھیں کرن ڈئے بلقیس۔ باقی انتظاماں دے وچ کون کھلوئے گا؟ ہیں؟ انتظامیہ چ کی، مہماناں چ کیہنے؟ او ملنی وی کتے تائے چاچیاں۔ آہ لے، اک صافہ نئیں لے سکے کہ جیہڑا میں کوئی اوہدے منڈے والیاں دے موڈھے تے رکھ دیواں۔ ہے کی فائدہ اس گھر دے وچ؟ پھلاں دا ہار لے لیو ایہناں دے واسطے۔ میں اوہ پھلاں دا ہار کاہدا؟ ہیں، میرا ککڑ جتیا؟ اٹھ، اسیں نئیں جانا۔ اک صافہ نئیں لے کے، اک صافہ نئیں لے کے دے سکے تسیں۔ یار، توں غصہ کاہتوں کرن ڈیا؟ تیرے لئی سوٹ ترن لگے نیں، تینوں سوٹ دینا، مٹھیائی دا ڈبہ دینا وا، سارا کجھ ای کرنا۔ اوہ تاں ملنی سیانیاں نے کرنی آ۔ ایہہ ویکھ، اک سوٹ دینا، مٹھیائی دا ڈبہ دینا تے پتا نئیں او میں پنڈ دا خسرا واں، ہیں؟ کہ جان لگے خوش کرنا مینوں۔ تسیں کیوں گل غلط پاسے لے جاندے او؟ بلقیس، ایتھے اپنا بندا نئیں، جنہاں نے سانوں سدیا ای نئیں، اسیں اوہناں دے ذہن چ وی نئیں۔ میں کہنا اجے وی نک کٹ ہون توں بچ سکدی آ۔ چل چلیے، مڑ چلیے۔ او یار، تسیں ایویں ٹینشن لے رہے او۔ بھا، میری گل سن، توں کیوں یار ایداں وی جے تے ہر کم دے وچ اسیں تینوں پا تا تے آہ رونق میلہ کیہنے لاؤنا ہے، ہیں؟ لے، رونق میلہ میں لاؤنا اوتھے، میں لاؤنا رونق میلہ ایہناں دا۔ توں یاد وا تے ڈیرے تے بیٹھے تیرا انتظار کرن ڈئے آ۔ اچھا، مینوں ایہہ دسو، سون بہن دا کتھے انتظام کیتا ساڈا تسیں؟ لے، آہ ساری جگہ بھا تیری اپنی آ، گھر، ڈیرا، جتھے مرضی سوں۔ اوپر چھت تے منجا کر لئیں بھاویں۔ ایہہ لے، ایہہ لے، آہ موسم ویکھ لا مچھر دا۔ سارے سون اے سی دے وچ تے میں اتے مچھر، میں کراٹے کھیڈنے کہ میں سون آیا ایتھے؟ پکھا لا کے دین گے، کی ہو گیا اے؟ او سدھائی چ گل کرن ڈیا کہ تیری اپنی جگہ، جتھے مرضی سوں جائیں، توں گھر دا لالا وا ساڈا، وڈا جوائی آ، جتھے تیرا دل کردا پے جائیں۔ اسیں تے گھر دے۔ تینوں ناں کرنی کسے نے۔ ابھی اے سی تھلے مڑ کے تیری طبیعت خراب ہو جاندی، تیرا ای سوچی دا اسیں۔ کی ریشہ مینوں، میری چھاتی چ ریشہ جمدی آ؟ کیہڑی گلوں اے سی چ میں نئیں سوں سکدا؟ کہندا میرے جوڑاں چ درد وا، مینوں گینٹھیا وا، میں ٹھنڈی جگہ تے نئیں بہہ اٹھ سکدا۔ ویرے، ایہناں دے کھانے واسطے انتظام کر۔ ہن کی بنایا؟ کوئی بنایا میرے واسطے؟ او سویرے مرغا روسٹ کیتا وا بھا جی، کیوں توں پریشان ہوندا کھان پین؟ اوہ تاں وڈی ماسی دوپہرے بیٹھی سی، اوہ سارا ای کھا گئی آ۔ بھا جی، تہاڈے لئی یقین ماسی گھلدی پنڈ چ؟ نہیں، نہیں۔ اوہ گھلدی آ لوکاں نال وی، اوہ سارا ای ککڑ کھا گئی، اوہ کلی کھا گئی سارا۔ اوہ بھورا کو سالن سی، اوہ ماسی نے کھا لیا۔ تہاڈے لئی سوہنی دال بنائی آ تڑکے والی، وچ انج کر کے تسیں جو روٹی پینی آ، ڈونگھی کر کے برکی جانی آ۔ گھیو نال تہاڈیاں انگلاں تر ہو جانیاں وا۔ آ لے، آ ویکھ لے وڈے جوائی دی قدر، آ وڈے جوائی دی قدر ویکھ لے، دال پکائی آ۔ تسیں رات نوں برگر منگوا دیو نا۔ او کڑیے۔ او رات کیہنے ویکھی، بھکھ تے کھوہ تے ہن پئی آ میرے ڈھڈ چ، ہن پئی آ۔ تسیں وی تاں بھا جی ڈیرے تے آ گئے، گھر چلدے، اوتھے تہانوں کھواؤنے پیاؤنے آں، تسیں نہیں، تسیں ایتھے، میں اوتھے۔ او کوئی کم تے سدھا کر لوو۔ او میرے واسطے دال پکائی آ، جیہڑا جوائی آ اوہدے واسطے دال، او جیہنے پرسوں نوں ڈھکنا اوہدے واسطے ککڑاں دے انتظام، اوہدے واسطے کسٹرڈ۔ اوئے میں مر جاں۔ لے چلو۔ او یار، کاہتوں توں کڑی دا ساہ پینا لیا بھا یار، کی ہو گیا؟ کڑی دا کاہنوں ساہ پینا لیا بئی؟ کڑی نوں میں تاں لے کے آ گیا، میں تے ایہدی خاطر آ گیا، میں تے ایدھر تکدا نہیں، میں تے سوہرے دے گھر نوں۔ ویاہ سی، تسیں نہیں آنا سی؟ ہاں۔ ہیں؟ میری بھین دا ویاہ، تسیں نہیں آنا سی؟ بئی بھین دا ای ویاہ وا، جدوں تیرا ویاہ میں آیا نہیں، تینوں میں آپ لے کے آواں۔ میرے نال تسیں ویاہ کرنا سی تے تسیں لے کے جانا سی۔ او نہ ایہناں نے مینوں کارڈ پایا، نہ مینوں اوتھوں لاری اڈیوں لین آئے، نہ کھان پین دا انتظام کیتا۔ اتوں مونگی دی دال پکائی پانی والی۔ آہ کڑی دا ویاہ کہ میلہ اوہدا؟ او یار، اوہ تھوڑی جیہی پکائی آ تہاڈے لئی، شام نوں روٹی پکنی آ، تینوں کھوا داں گے۔ کاہتوں تڑفی جانا سپ وانگوں توں؟ میں کہنا جتھے مونگی دی دال، کی مونگی دی دال سانوں صادقآباد توں ملدی نہیں سی؟ او بھا، او بھا میری۔ پکی ہوئی آ نا۔ او کڑیے گل سن میری، میری گل سن بھا، شام نوں توں جو کہیں گا، جداں دا کہیں گا، پکا کے تیرے اگے رکھ داں گے۔ تے بوتل کیہڑی منگائی ہن میرے واسطے بوتل؟ او بوتل ایتھے کتھوں لبھنی تینوں پنڈوں لالا؟ دفع مار بوتل نوں۔ آہ 1.5 گھنٹہ نلکا گیڑیا، تھلیوں دُدھ سوڈے وانگوں ٹھنڈا ٹھار پانی گھڑے چ وی پایا، تیلی وی بھر کے رکھیا۔ اے لے بلقیس، آہ ویکھ لا وڈے جوائی دیاں آؤنیاں۔ ایتھے ٹھنڈا پانی مینوں نلکے دا تے اوہدے واسطے بوتلاں تے ڈالیاں دا۔ میں نہیں آؤنا، میں نہیں، اسیں رہنا ای نہیں۔ او یار، بلقیس۔ یار، بہہ یار، پانی تینوں پیاؤنے آں، پانی وی پیاؤنے آں۔ او پانی پینا ہوندا تے راہ چ کنی واری پانی والا چڑھیا، میں تے اوہدے ہتھوں نہیں پیتا۔ میں تے اوہدے ہتھوں نہیں پیتا جیہڑا بس چ پانی ویچدا سی۔ او بھا بوتل، او جا، لیون دی بوتل لے آ اوتھوں جا۔ ہاں۔ او ڈھڈ دکھدا میرا۔ او بھا گھرے جا کے پینے آں یار، توں کاہتوں غصہ کر کر روز؟ گھر کیہنے جانا؟ گھر کیہنے جانا؟ کوئی نہیں، تہاڈے واسطے نا پتاسے وی منگوا لیں گے۔ سارا خاندان آیا بیٹھا وا لالا، سارا خاندان۔ پتاسے تے اوہناں نوں دیندے، بڈھیاں جیہڑیاں پرات وجاؤن آؤندیاں رات نوں، اوہناں نوں پتاسے دئی دے۔ اوئے اوہ وی دے داں گے، سارا خاندان، چاچے، تائے، مامے، نانکے، دادکے اکٹھے ہوئے آ۔ کوئی اپنا آپ ایداں دا نہ دکھائیں کہ ایہناں دا وڈا جوائی رُس رُس جاندا، کڈی ساڈی بے عزتی والی گل آ۔ ہونی چاہیدی، میری نہیں ہوئی جیہڑا بغیر کارڈ توں پہنچ گیا۔ او یار، تینوں اگے وی دسیا بئی توں گھر دا جی آ، تینوں کارڈ دی کی لوڑ آ؟ توں فیر اوہی گلاں بار بار کردا۔ آ دیکھ لے، توں فون تے آ ای گیا وا، کارڈ ضائع ای سی اک قسم دا۔ تے کڑی دے جہیز واسطے کی کی بنایا تسیں؟ دینا دواؤنا کی آ بھا جی، ڈیکو پینٹ the double bed دتا وا، صوفہ سیٹ دتا وا تے اک فریج دتی آ۔ فریج؟ ایہہ ویکھ لا، ڈیکو پینٹ the double bed دتا اوہنوں۔ تے فیر کی ہو گیا؟ تے مینوں اوہ منجا دتا ویاہ والے دن جیہدے تے نائی نے چول بھیں سی۔ ساری رات میرے لک تے پچ لڑدی رہی آ۔ اوہ نویں جوائی نوں فریج لے تی تے مینوں لے تا گھڑا۔ کہندے پیا کریں، تیرے معدے چ گرمی نہیں ہوئے گی۔ تسیں نا لڑن دا بہانہ سوچدے او۔ تے اوہنوں لے تا، اچھا ہجے میں لڑدا، بغیر کارڈ توں میں آیا بیٹھا، اتوں اوہنوں صوفہ سیٹ لے تا تے مینوں دتے پھٹے جیہڑی چاہ والی دکان تے ہوندے، بہہ بہہ میرے چنڈیاں پے گئیاں۔ اوہ پھٹا صحیح رہندا اے، بلکہ بندہ آکڑیا رہندا اے تے سدھا رہندا اے۔ اچھا، سدھا نہیں رہندا، اوہدے تے بہہ بہہ میرے چنڈیاں پے گئیاں۔ اوہ جتھے بہن میرے چنڈیاں، وڈا جوائی اوتھے رہنا ای نہیں۔ آ جا بلقیس چلیے۔ اوہ نہیں یار، توں کاہتوں رُس رُس جائی جانا وا یار، کی ہو گیا؟ تینوں ای چاء میرا، آہ وڈا اک واری نہیں اٹھیا۔ کاہدا وڈا جوائی آں میں؟ او بھا، توں گل سنیں گا تے اٹھاں گے وی۔ توں لڑی جان ڈیا، کتے بہہ کے ٹھنڈا ہو جا۔ جیہڑا اوہدی قسمت دا سی، اوہنوں مل گیا۔ ایہہ اینا کجھ لے تا، ایہناں نے کجھ ہور وی لے کے دتا ہونا۔ او کجھ وی نہیں بھا ہور لے کے دتا۔ 1.5 ٹن دا اک اے سی دتا وا، اک 125 منڈے نوں دتا۔ ہیں؟ آہ ویکھیا، اے سی دتا آؤن والے جوائی نوں۔ فیر کی ہو گیا؟ تے مینوں ٹھنڈی مشین کوئی نہیں لے کے دتی۔ میں ایہناں نوں کہیا کوئی ٹھنڈی مشین وی لے دیو، تے مینوں سٹیپل دی وڈی ڈبیاں والی چادر لے دتی۔ کہندا آہ بھیں کے تے پنڈے تے لپیٹ لیا کریں، تیرا جسم ٹھنڈا رہوگا۔ تے تسیں لپیٹدے او؟ او میں کاہدی لپیٹنی ہے؟ اوہنوں لے تا چھوٹے جوائی نوں 125، تے میں جہیز دے وچ گھوڑی منگی، مینوں ایہناں نے کھوتی لے تی۔ اوہدے تے بہہ کے میں پنڈ توں کدی باہر نوں جانا، کدی میں ایدھر نوں جانا۔ او بھا جی، تہاڈا پٹرول بچیا وا، ہور کی چاہیدا؟ تسیں پٹرول وی بچاؤ، میرے کھان والی روٹی وی بچاؤ۔ بلقیس، ایتھے بندا ای نہیں جوائی دا رہنا، اٹھ چلیے۔ او یار، گل تاں سن۔ میں رہنا نہیں ایتھے، بندا ای۔ بھائی، توں گل کیوں نہیں سندا؟ بہہ تاں سہی اک منٹ۔ توں گل ای نہیں، بولی جان ڈیا، بولی جان ڈیا، اسیں پاگل واں یار؟ جتھے جوائی دی قدر نہیں، اوتھے بہن دا فائدہ؟ ڈیکو پینٹ جاندا اے دوجے پنڈ۔ تیرے کناں تے پھل لا دئیے، قدر ای کرن ڈئے تیری۔ آہ ویکھ لے کداں بولدے، ویکھ لے کداں۔ تیرا ویاہ پیو نے کیتا سی، ہن سر تے ہے نہیں، کی کر لئیے اسیں؟ ہٹدا ای نہیں پیا گلاں کرنوں۔ کدوں دا آیا، کجھ پچھیا نہیں، پین نوں کجھ نہیں پچھیا۔ کی پینا وا، دس مینوں، کی منگا لئیے تیرے لئی؟ ڈیرے تے تاں توں آیا وا، گھر آ جانا سی۔ آؤندیاں تے میں تینوں لسی پچھی بھا، مونہہ تے بہہ کے جھوٹھ ماری جاندے آ میرے۔ آ مونہہ تے کاہدا جھوٹھ بولنا؟ اوداں ای تسیں مینوں سمجھدے کوئی نہیں۔ اوئے آہ ناخصمی میں پالن ڈیا، پالن ڈیا، میں احسان کیتا ایہدے نال ویاہ کر کے۔ اوئے ایداں نہ گلاں کریا کرو، پالن کی ڈیا توں؟ پالن کی ڈیا توں؟ ویاہی نہیں۔ ویاہی نہیں۔ او احسان تے اسیں تیرے تے کیتا، فیر جے توں ایہناں گلاں تے آؤندا، ددھ مکھناں دی پلی کڑی تینوں دے دتی۔ ایہناں نے زیور وی بنایا ہونا منڈے واسطے۔ او کیہڑا زیور بھا جی، تسیں کاہتوں گلاں کری جان ڈئے؟ اک راڈو دی گھڑی پائی آ تے تولے دی مندی پائی آ، زیور وا کوئی؟ اے لے، آ ویکھیا، اوئے آؤن والے جوائی نوں گھڑی پائی آ، تولے دی مندری پائی اوہنوں، ہیں؟ او ایہنوں کتے سنگل ای پا دیندے۔ اوئے تمیز نال گل کرو، کیہڑا سنگل پا دیندے؟ پاگل وا اسیں؟ میں رہنا ای نہیں ایتھے۔ توں نہ رہ، چل جا۔ چل چک اپنا بیگ وی، نکل ایتھوں۔ میں تینوں دسیا، میں نہیں رہنا۔ توں آرام نال۔ ایتھے لاواں تینوں۔ اے میں واپس جانا جے صادق آباد؟ واپس نکل ایتھوں، چل۔ اوئے۔ اوہنوں دوو ڈیکو پینٹ دا بیڈ تسیں۔ میں صادق آباد جا کے تہاڈی ٹنڈ کرا دینی آ۔ میں تیری فیصل آباد چ ای کر دینی آ۔ تسیں مینوں جاندے نہیں۔ توں جوائی دی آہ عزت کردے تسیں؟ توں جوائی بھائی ہے ای نہیں، فٹے مونہہ تیرا، تینوں عزت کراؤن دا پتا ای نہیں۔ اوہنوں ڈیکو پینٹ the bed, fridge لے دتی، 125 لے دتا، مینوں کھوتی دتی تسیں۔ تینوں میں گھسنے لے دینے۔ اوہ دسنا جا کے ساریاں نوں۔ جا دس جنوں مرضی۔ آ روک لوو، میں تہانوں صادق آباد بدنام کر دینا، نہیں تے۔ بدنام ایڈی اسیں نہ تسیں جاندے نہیں گے تسیں۔ ایڈا توں ہوشیار۔ اوئے، او تتے نہیں ہوئی دا بہتا۔ کڑیے، توں کاہتوں روئی جان ڈئی آ؟ کی ہویا؟ تہانوں نہیں پتا، تسیں میرے بندے نوں اس طرح ذلیل کر کے باہر کڈھیا اے۔ او ہے ای اس قابل آ۔ اوئے چپ کر کے بہہ جا، میں تھپڑ ماروں گا۔ بے شرما، ہدایت کری دی ہوندی آ۔ دھیاں بھیناں ایداں نہیں سر سٹ کے وسائی دیاں ہوندیاں وا۔ میں اینے چاء دے نال آئی سی ویاہ دے وچ۔ اچھا کوئی نہیں، چل، چل اوہنوں منا کے لیائیے۔ ایداں نہیں کری دا جوائیاں بھائیاں نال جتھے دھیاں دتیاں ہون۔ چل، چل اوہنوں منا کے لیائیے، چل۔ او رک اوئے۔ اوئے، فیر اوہی گلاں کری جاندے آ۔ رک جا، تینوں سندا نہیں۔